باقي تفسير نظر آ جاؤ اور مسئلہ پھر ذرا کرنا ہے اس وقت نور علی دا پار ہاں تو بٹان یونیورسٹی زری یونیورسٹی اور انڈین یونیورسٹی جوڑ چھ دلی دا پارا دا نکے موٹا چھ لو مگر عبد الخالق یونیورسٹی فآغا زیبان دوسر چاہتے ہیں وارد دولا پاہی نظر کنالنا بدو در کنالا کی داغی کیا شروش داغی قیام شروع شو ہے تک اولو مدین پہ داغی مکمل شو داغی اتبا پہ جنور دی وسر زمان کا چکم دے گرگا جنو سیوا چیو عرب روپے داغی دا بارا اگر وقت محتاج شو ہے او آل روپے جاوی براشو کے اگر شو لیکن جو حکومت ختم شو انجنیر دو اسٹوڈے بارا لیکن میں پچیس کو روپے اور آلے پچیس گیارے بھائی میں سکار دے تکوش مجھول کیمپس کے بنا میں کیمپس باتی کارو بشو خود دے سرا دا خسر کر آلے چکا مو دا غیر تفصیب تا سو دے دنگو کم اچھے دے اس نگران کابلے آخ از بکا فیصلہ ہو بچی دا دے بھائی کارو دا بھائی شو دی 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 بھائی کارو دا بھائی بدا غزر قرار از وقت بانا دی دا باچا خان میڈیکل کالج دا پارا سر قرار از وقت بانا دا باچا خان میڈیکل کالج آپ دنڈرسی اینڈ دنڈرسی اسپتال دا پارا 140 قرار از وقت بانا بردان کالج آپ نرسی دا پارا سلوی اخیران از وقت بانا دا بردان کالج آپ میڈیکل ٹیکنالوجی دا پارا پنجوش کرنا رکھو دوا دریلی و تیرابی یعنی لکیزر اسپتال دبارا شپیتہ کرنا رکھو دوا دی انسٹیوٹ آف نیرو سینسز دبارا سرویخ کرنا رکھو دوا دفن سنٹر دبارا دس کرنا رکھو دوا پھر اپنے ایک سنٹر دبارا دس کرنا رکھو دوا دی بی پاس یا ڈیمیشن لیل جوڑی داغی دبارا دیمزے کرنا رکھو دوا دی ڈرک ایبیوز سنٹر جدی داری ریبلیٹیشن دی کئی انہا شایان داری دپارا شک کرنا رکھ مکوا دی شبائی بارن سے گلیب دپارا پنجوش کرنا رکھ مکوا در ایشی کارو لے اور جکم کلائن پاہی تری داری دپارا تین سو چپیس کرنا رکھ مکوا سپورٹس کمپلیکس دپارا سو کرنا رکھ مکوا دہاستیز دپارا شک کرنا رکھ مکوا اور جکم اسٹیپی لے بھی داری کی داری دپارا ہوں شرک کرنا رہا مکاو تا شدہ یوں یوں اداراؤں دے تا شدہ اہم ادارے او دا دے پی سی ٹو آنا دا حکومت کی پدوہ دا بارے کے منظور شروع دا دے دا بارا دسپاک دا کنسلٹنسی بار پر ایشوا او دسپاک دا دے ماہ سپرین دے گوپے دا دے اگر ماہ سپرین دے ورکو پا دے یوں یوں ایج ماندے دا دے ایشوا دا دے شمر دا اتماس مکاوئے دیتا نوستو اکام میں کنال ہوئی یعنی پہ یو یو ایج ماندے دے ماں سب رہنے موشو چی دا ادارے میں باغی ماندے کائیں بھی او داغی دا پارا پی سی ون ہم کو شرے داغی دا پارا تاسو خبر ہے اکم خیبر انسٹیوٹا نیرزیر کی تیرسات دا دا پاکستان اولنے انسٹیوٹ او آغا حکومت کی دا پارا او یاک پرو بیکی خودشو آغا او یاک پرو بے پا دو از آتے را چودہ کی واپس او دا غیر بس از انسٹیوٹا پا بکرا سن روپے کی خودے وکر ریزر روپے پا ایڈی بی کی خودے او آخر کی دا نمو بودخان پا خیری تکم بجر پیشتو پا غیر کی دا دا غیر ریزر نارے نو دې دا فوس خبره ده چې په پیښور
أنكم